تبلیغ اس دے وچ پاور ہوندی جنوں رسول اللہ بھیجا جیڑا تاتاری تگودار خان ہلاکو خان دا پوترا سی او دے کول ایک قادری بزرگ گئے آپ جدوں گئے نا تے رسول اللہ دے اشارے نال گئے بسترے لوٹے لے کے نہیں گئے قادری بزرگ گئے حضور نے فرمایا جا کے ہلاکو خان دے پوتے نو کلمہ پڑھاؤ وہ ٹر پے ہلاکو خان دا پوترا شکار کر کے آ رہے سی انہیں ویکھیا دروازے تے ایک فقیر بے نوا کھڑیا انہیں دیکھ کے تے مذاق کیتا اپنا شکاری کتے او دے نال سن او کہن لگا او فقیرا او دس ہوئے میرے کتے دی دم چنگی یا تیری داڑھی چنگی آپ نے فرمایا یارا تو دا مالک ہے تے میرا بھی ایک مالک ہے جے کتا خدمت کر کے تینو راضی کر دے وے تے میں اپنے مالک نو راضی نہ کر سکاں تے پھر تے تیرے کتے دی دم چنگی جے میں اپنے مالک نو راضی کر لواں تے پھر میری داڑھی چنگی غیر متوقع جواب سن کے انہیں آپ نے مہمان ٹھہرا لیا آپ نے فرمایا کلمہ پڑھو انسان دے پتر بنو کانا فرمایا اچھا تسی جاؤ واپس تے میں پھر انہاں نو تیار کرنا آپ دا وصال ہو گیا آپ اپنے پتر نو فرمایا تگودار خان کول جانا ہے انہوں میرا وعدہ یاد کرانا ہے آپ دا پتر آ گیا فقیر دا تگودار خان کول جدوں آیا تو انہیں کہا جناب سارے ہی مسلمان ہو گئے لیکن ایک سپہ سالار مسلمان نہیں ہونا وہ کہندا میں طاقت تے یقین رکھدا جس فقیر نے تینو برباد کیتا او میرے نال کشتی کرے میرے پہلوان نال تاتاری پہلوان نال ہون حضرت کی کریے انہاں کیا کی کرنا ہے انہوں اعلان کر جس دن دے میں کچھ نہیں کرنا ہو دینا انہاں کیا حضور تسی تاتاری کتھے دے تسی جناب کمزور فقیر آدمی ہو وہ تو ایک چانڈ مار دے گا تو انہوں تسا شہید ہو جانا ہے فرمایا چھڑ پرے قوت سلطان و امیر از لا الہ اور حیبت مرد فقیر از لا الہ فرمایا تو اعلان کر اعلان ہو گیا فلانے دن کشتی ہونی ایک عجیب کشتی دا منظر بنیا ادھروں او نکلیا ادھروں اینا پگڑی بدی ہوئی تے کھونڈی پکڑی ہوئی اے نکلے انوکھی وضع سارے زمانے سے نرالے ہیں الہی عاشق کون سی بستی کے رہنے والے ہیں وہ جدو قریب آئے تو انجن کر داوے پہلوان تو خدا انجن چل جدو قریب آئے تو آپ نے ایک چانڈ ماری انہیں وہ پہلوان انجن کھا دیا اتھے جا گریا سر پھٹ گیا او سارا مجمع انہیں کہا لا الہ الا اللہ محمد رسول اللہ لا الہ الا اللہ او تاتاری سپہ سالار کرنے لگا مان گیا جی اسلام مان گیا